محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ بلا تخیر ساری جماعت دے بہترین خطیب عالم با عمل حضرت مولانا حافظ عبدالمنان راسخ صاحب انشاءاللہ صلہ رحمی دے حوالے نال بیان فرمان گے، پوری توجہ دے نال اور پوری دل جمی دے نال توجہ فرما کے سنیو۔ انشاءاللہ سنن دے بعد روحانی طور تے بھی سانو فائدہ ہوئے گا، اور جے اسی پوری دل جمی دے نال اے واز اے خطاب اے درس اے تقریر سن لئی، مینوں پوری اللہ دے ہاں امید ہے اللہ پاک ساڑی زندگی دے اندر ضرور تبدیلی پیدا فرمان گے۔ میں اپنی تحصیل دے وچوں معزز علماء کرام اور ساڑے معزز قائدین بہت سارے تسی الحمدللہ علماء دیکھ رہے ہو جو اسٹیج دی زینت بن چکے نے۔ میں تمام دا بغیر کسی نام دا لین تو انتہائی شکر گزار ہاں۔ اللہ پاک انہاں دا آنا اپنے بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ محترم حافظ عبدالمنان راسخ صاحب۔ ان اللہ کان علیکم رقیبا۔ احباب گرامی قدر، علماء کرام دی کثیر تعداد بحمد اللہ اسٹیج دی زینت بن چکی ہے۔ میرے تو بعد انشاءاللہ الرحمن شاندار عالمانہ فاضلانہ خطابات دا سلسلہ جاری رہے گا، اور بالخصوص تسی دیکھ رہے ہو کہ اس علاقے دی معروف علمی شخصیت حضرت مولانا حافظ عبدالغفار صاحب حفظہ اللہ، شیخ الحدیث استاد العلماء حضرت مولانا عبدالقہار محسن صاحب حفظہ اللہ تعالی، مصنف کتب کثیرہ حضرت مولانا حافظ عبدالرزاق ادر صاحب حفظہ اللہ تعالی، اور دیگر علماء کرام بھی تشریف فرمان ہیں۔ میں انشاءاللہ الرحمن بڑے ہی اختصار دے نال ایک سنجیدہ پیغام دے کے اجازت چاہاں گا۔ اللہ دے حضور اس بات دی دعا کر لو کہ اللہ پاک ساڈا اج دا بیٹھنا قبول کر کے اللہ ساڈی زندگی پر دے گناہ معاف کر دے۔ لگتا ہے معافی نہیں چاہیے دی، ادھے بھی نہیں بولے۔ اللہ ساڑے گناہ معاف کر دے، ساڑے مستقبل دیاں پریشانیاں دور فرما دے۔ اللہ دے بندو ان پروگرامہ دی قدر کریا کرو، اللہ دی رحمت اتر دیئے، بخشش مل دیئے، زندگی صدر دیئے، آخرت بہتر ہوں دیئے، قبولیت دی کڑیئے، آمین بھی کہندے رہا کرو۔ اللہ سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ نہایت ہی قابل قدر میزبان محترم مولانا اعجاز شاہی صاحب حفظہ اللہ تبارک و تعالی ہمیشہ اخلاقی اور تربیتی پروگرام دا اہتمام فرماندے ہیں، اور جڑا موضوع انہوں نے میرے ذمہ لگایا ہے صلہ رحمی دے حوالے دے نال، رجب دا 7واں مہینہ، اور الحمدللہ اہل حدیث دا عقیدہ توحید و سنت ہے۔ نہ اسی کوئی سالانہ بدعت کرنے ہیں، نہ ماہانہ بدعت کرنے ہیں۔ دیگر مہینیاں دی طرح رجب دی اندر بھی کئی بدعات معاشرے اندر نظر آ رہی ہیں، جبکہ صحیح حدیث اندر اس رجب دے مہینے نو شہر الحرام تو کیا گیا ہے کہ حرمت والے 4 مہینیاں جو ایک مہینے دا نام رجب مضر ہے۔ اس تو علاوہ صحیح حدیث اندر اس مہینے دی کوئی فضیلت اہمیت پیغمبر نے بیان نہیں فرمائی، اور جتوں تک رجب دے کنڈیاں دی حیثیت ہے تسی علماء دے کولوں سندے رہندے ہو کہ امیر المومنین حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 22 رجب 60 ہجری نو آپ دا انتقال ہویا، اور کئی بے دین لوگ انہاں دی وفات دے جشن تے رجب دے کنڈیاں دا اہتمام کردے نے، اور اپنی دشمنی نو چھپان واسطے ایک بڑی جعلی جی روایت اور کہانی کڑ کے او دی نسبت حضرت جعفر صادق رحمت اللہ علیہ دی طرف بھی کردے نے۔ تو رجب دے کنڈے خرافات اور بدعات دے اندر شامل نے،
اور اسی طرح رجب کے اندر جڑا شب معراج کا ایک تصور ہے نا، اس کا بھی دین دی حقیقت نال کوئی تعلق نہیں۔ اس بات اندر تو کوئی شک نہیں کہ نبی علیہ السلام نو اللہ پاک نے معراج کروایا ہے، رات نو کروایا ہے، لیکن رجب دی 27ویں رات اس تے نہ کوئی قرآن چو دلیل ہے، نہ حدیث چو دلیل ہے، اور نہ ہی کسی صحابی دا کوئی اثر اور صحیح قول ملتا ہے۔ اور پھر اس رات دی عبادت اس نیت دے نال کہ یہ شب معراج ہے، معراج دی رات ہے، بدعات دے اندر شامل ہے۔ اللہ پاک دا اسی شکر ادا کرنے ہیں جس اللہ نے توحید دی غیرت بھی عطا فرمائی ہے، اس اللہ نے سانو سنت دی محبت اور اتباع بھی عطا فرمائی ہے۔ دعا کرو اللہ پاک عقیدہ توحید و سنت تے زندہ رکھے اور اللہ سانو اسی عقیدے تے موت نصیب فرمائے۔ میں انشاءاللہ بہت جلد اپنی بات نو ختم کر دیاں گا، چونکہ ایک لمبا سفر کر کے ایک دوسرے پیغام اندر بھی پہنچنا ہے۔ میں بڑی معذرت عرض کراں گا، توجہ میرے ور رہے۔ میں ایک نہایت حساس موضوع تے چند دلائل تساں احباب دے پیش خدمت کرنے چاہنا۔ شیطان او دا اصل ٹارگٹ ہے وے کہ بندیاں نو اللہ پاک دا نافرمان بنا دیتا جائے، باغی بنا دیتا جائے، اللہ دی رحمت اور اللہ دی جنت تو کسی طرح دور کر دیتا جائے۔ ضروری نہیں کہ وہ ہر بندے نو مشرک بنائے، ہر بندے نو بدعتی بنائے، ہر بندے نو زانی بنائے، ہر بندے نو ڈکیٹ بنائے۔ وہ بندے دیاں نفسیات دیکھ کے وہ دی کمزوری تو فائدہ اٹھا کے انہوں ایک ایسے خطرناک گناہ اندر مبتلا کر دیندا ہے کہ وہ بندہ بڑی ڈہٹائی دے نال ہمیشگی نال وہ گناہ بھی کردا رہندا ہے، تے ساری زندگی وہ دے دل اندر کدی اس بات دا خیال بھی نہیں آیا کہ میں سنگین اور خطرناک گناہ دا ارتکاب کر رہے ہیں۔ اسی سمجھنے ہیں شاید شرک ہی گناہ ہے، شاید بدعت ہی گناہ ہے، ڈکیٹی گناہ ہے، چوری گناہ ہے۔ اور اللہ دے بندو قطع تعلقی یہ بہت بڑا کبیرہ گناہ ہے۔ جڑا انسان قطع تعلقی کردا ہے وہ دے اعمال بھی برباد ہو جاندے نے، زندگی بھی برباد ہو جاندی ہے، آخرت بھی برباد ہو جاندی۔ اور رسول رحمت امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین تو پتہ لگتا ہے کہ جدو اللہ پاک کسی نو علم عطا فرمائے نا، توجہ میرے بال، علم عطا فرمائے، عمل عطا فرمائے، دولت عطا فرمائے، حسن عطا فرمائے، قبولیت عطا فرمائے، پھر اللہ معاف فرمائے ایک وقت آ جاندہ ہے کہ انسان اتھوں تک جملہ کہہ دیندہ ہے کہ ہن مینوں کسی دی کوئی لوڑ نہیں، میرا بینک بیلنس مضبوط ہے، مینوں رشتہ داری دی بھی کوئی لوڑ نہیں۔ بہت بڑا کفریہ بول ہے، بہت بڑا نشکری دا بول ہے۔ وہ اللہ دے بندو قد افلح من تزکا، اسلام دا سب تو پہلا ہدف اے انسان دا دل ہے۔ جس بندے دے دل اندر نرمی نہیں، جس بندے دے دل اندر مخلوق خدا اور اپنے رشتہ داران دی محبت نہیں، وہ انسان تو پہلے سوال اندر ہی ناکام ہو گیا ہے، پہلے سوال اندر ہی فیل ہو گیا ہے۔ تو احباب گرامی قدر اسی چھوٹیاں چھوٹیاں باتاں تو ناراض ہو جانے ہیں، موڈ بنا لینے ہیں، اپنے چچا زاد بھائی، ماما زاد بھائی، اپنے بہن بھائی، حتیٰ کہ اپنے والدین نال بھی اپنے معاملات اور تعلقات بہت زیادہ کشیدہ کر لینے ہیں۔ آؤ اللہ دے بندو، صلہ رحمی یہ دے اندر بڑی خیر ہے، صلہ رحمی یہ دے اندر بڑی برکت ہے، صلہ رحمی یہ دے اندر اللہ پاک نے دین و دنیا دی فلاح اور کامیابی رکھ دیتی ہے۔ اسی دے ماں باپ دے نال، بھیڑاں بھائیاں دے نال بڑا صفاق اور بڑا ظالمانہ سلوک کرنے ہیں نا، جبکہ ساڑھے دین اندر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے جانوراں دے نال بھی حسن سلوک دا حکم فرمایا ہے، کافراں دے نال بھی حسن سلوک دا حکم فرمایا ہے۔ چے جائے کہ والدین نو پریشان کیتا جائے، رشتہ داراں نو پریشان کیتا جائے، اقربا اور اپنے پیارے معصوم دوست و احباب نو پریشان کیتا جائے۔ آئیے نبی کل کائنات علیہ السلام نے، اللہ پاک نے قرآن پاک نو نازل فرمایا ہے۔ حضرت یوسف علیہ السلام دے بارے کون نہیں جانتا کہ جنہ پراواں نے حضرت یوسف علیہ السلام نو خوہ دے اندر سٹے ہے، جدوں سیدنا یوسف علیہ السلام دے سامنے آ گئے اور اپنی غلطی دا اقرار کر لیا ہے، تو حضرت یوسف علیہ السلام نے کی فرمایا ہے؟ جو کردار سیدنا یوسف نے ساڑھے سامنے پیش کیتا ہے، کاش اگر اس کردار نو میں اپنا لواں، اس کردار نو تسی پسند کر لو،
اللہ تبارک و تعالی آئیاں آفتاں ٹال کے اپنی رحمتاں دے سب دروازے کھول دے۔ قطع تعلقی اور دل دے اندر بغض پالنا اور دل دے اندر نفرت رکھنا، اور معاف کریا جے اس حمام اندر بڑے بڑے ننگے جے چھوٹی چھوٹی بات تے کئی سال اپنے دل نو پاک نہیں کردے، اپنے دل نو صاف نہیں کردے، جب کہ ہلاکت اور تباہی دا رستہ ہے۔ حضرت یوسف دا کردار کی ہے، بھراواں نے جدوں گناہ دا اعتراف کر لیا ہے تو آپ نے کس انداز دے نال صلہ رحمی فرمائی ہے۔ سنیے ذرا اللہ دا قرآن حضرت یوسف علیہ السلام دے سامنے جدوں مترے بھراواں نے اقرار کیتا نا ساڈے کولوں غلطی ہو گئی ہے، کوئی تانا نہیں، کوئی تشنیع نہیں، کوئی زبان درازی نہیں، حضرت یوسف نے اینے طریق ساد بولے، اللہ پاک نے انہاں بولاں نو قرآن بنا کے مدینے والے امام دے سینے تے نازل فرما دیتا ہے۔ حضرت یوسف علیہ السلام نے کی فرمایا جدوں حضرت یوسف علیہ السلام نے اپنے بھائیاں نو دیکھیا تے فرماندے نے لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ اج کوئی سرزنش نہیں، اج کوئی بدلہ نہیں، اج کوئی سزا نہیں۔ یغفر اللہ لکم، میں اللہ پاک دے کولوں اس بات دی دعا کرنا کہ جڑا تسی میرے تے ظلم کر دیتا ہے میں تے معاف کر دیتا ہے، میں رب کولوں بھی دعا کرنا میرا اللہ بھی تانوں معاف کر دے۔ وہو ارحم الراحمین، اور اللہ پاک رحم کرنے والے ہیں جو سب نالوں بڑھ کے رحم کرنے والا ہے۔ آؤ لوگو صلہ رحمی کرنا، اپنے پیاریاں دیاں غلطیاں نو معاف کرنا انبیاء دی سنت ہے، اللہ دے پیارے محبوباں دی سنت ہے، اللہ دے پیارے رسولاں دی سنت ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فتح مکے دے موقع تے بھی یہی فرمایا ہے، جنہاں نے میرے پیغمبر نو ہجرت مجبور کر دیتا ہے، میرے بلال نو تب دے صحرا تے لٹا دیتا ہے، جنہاں نے میرے پیغمبر دیاں صحابیات نو پریشان کیتا ہے، صحابہ نو پریشان کیتا ہے، جنہاں نے مال بھی کھولے ہے، مکان بھی کھولے ہے، کاروبار اور سارے معاملے تیس نیس کر کے تے مکہ چھڈن تے مجبور کر دیتا ہے۔ آج میرے پیغمبر نے جدوں مکے تے غلبہ پایا تے آپ نے فرمایا لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ تو اپنے بھائیاں نال پیار نہیں کردا، بھیناں نال پیار نہیں کردا، توجہ میرے وال نماز بھی پڑھنا ہے، عقیدہ توحید و سنت دا دعویٰ بھی کرنا ہے۔ جس پیغمبر دا تو کلمہ پڑھیا ہو تے پیغمبر علیہ السلام دشمناں نال بھی پیار کردے رہے، دشمناں نال بھی محبت کردے رہے، دشمناں دا بھی خیال کردے رہے۔ صحیح البخاری دے اندر ایک میں واقعہ پڑھیا، ایک یہودی بچہ بیمار ہو گیا ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تیمارداری لے چلے گئے۔ میرے پیغمبر ایک یہودی دے بچے لی تیمارداری لی چلے گئے، تو شکی بہن دی تیمارداری لی نہیں جاندا، شکے بھرا دی تیمارداری لی نہیں جاندا۔ ڈسکے دے باسیو چند دن پہلے میں ایک علاقے اندر گیا، ایک خاتون دی تیمارداری لئی، ایک مہینے تو اپنے بستر تے تڑپ رہی ہے تے رو رہی ہے، آنسو نہیں رک رہے۔ میں پوچھیا کی وجہ؟ خالہ جی روندیاں کیوں جے، پریشان کیوں جے؟ نیک عورتاں تے ازمائشاں آوندیاں رہیاں نے، اللہ والے پریشان ہوندے رہے نے، تواڈے رون دی وجہ کی ہے؟ آنسو نہ رکن دا سبب کی ہے؟ کہنے لگی مینوں اس بات دا اتنا غم نہیں کہ میں بیمار ہاں، مینوں اس بات دا اتنا غم نہیں کہ میں پریشان ہاں، مینوں اس بات دا اتنا غم نہیں کہ بیماری نے مینوں نڈھال کر دیتا ہے، بلکہ مینوں سب نالوں زیادہ غم اس بات دا ہے کہ مینوں اج بستر تے پیا ایک مہینہ گزر گیا ہے، میرا سکا بھرا میری تیمارداری لی نہیں آیا۔ وجہ کی ہے کہ میں غریب ہاں تے وہ امیر ہے، انہوں پتہ ہے جی وہ دے گھر ٹر گیا تے دوائی لے کے دینی پھے گی، انہوں پتہ ہے وہ دے گھر ٹر گیا تے ہاسپٹل لے کے جانا پھے گا۔ اور لوگوں اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں؟ فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا۔ رے
دین دے معاملیاں دے اندر اپنے اللہ پاک دے کولو ڈر جاؤ صلہ رحمی دے معاملے اندر اپنے رشتہ داراں دے نال ترتیب دے نال جویں جویں جدا حق بندا ہے او دے تے خرچ بھی کریا کر تیمارداری بھی کریا کر پیار بھی کریا کر حسن سلوک بھی کریا کر آؤ لوگو میں صلہ رحمی دے چند فائدے بیان کردا جڑا بندہ قطع تعلقی کردا ہے چند نقصانات بیان کراں سب تو پہلے جڑا بندہ صلہ رحمی کردا ہے اپنے رشتہ داراں دے نال اپنے پیاریاں دے نال حسن سلوک کردا ہے انہاں دی پگڑی نہیں اچھالدا انہاں دیاں غیبتاں نہیں کردا انہاں دے بارے اپنے دل دے اندر حسد نہیں رکھدا بغض نہیں رکھدا انہاں دے خلاف اپنی زبان نو دراز نہیں کردا بلکہ انہاں دے گناہاں نو معاف کردا ہے سب تو پہلا فائدہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دا افضل ترین انسان ہے بہترین انسان ہے ایک حدیث اندر میں آپ نے فرمایا افضل المنازل جس بندے نو اللہ پاک نے علم بھی عطا فرمایا رزق بھی عطا فرمایا ہے اللہ پاک دے کولو علم لے کے رزق لے کے اللہ کولو بھی ڈردا ہے اور صلہ رحمی بھی کردا ہے اپنی اوقات چوں باہر نہیں نکلدا جڑے بھرا کمزور نے انہاں تے پیار والا ہاتھ رکھدا ہے جڑیاں بہناں کمزور نے حسب ضرورت انہاں دی ضرورت نو پوریا کر دیندا ہے فرمایا جڑا اللہ پاک کولو علم لے کے اللہ پاک دے کولو رزق لے کے اپنیاں کمزور بہناں اور اپنے کمزور پائی اور اپنے کمزور رشتہ داراں دے نال صلہ رحمی کردا ہے افضل المنازل عند اللہ اللہ دے ہاں دا درجہ سب نالوں اونچا ہے اللہ دے ہاں دا درجہ سب نالوں بلند و بالا ہے دوسری حدیث اندر میرے پیغمبر دے کول ایک خصم قبیلے دا آدمی آیا کہ کہن لگا اللہ دے پیغمبر ای الاعمال احب الی اللہ عملاں دے اندروں کیڑا عمل ہے جڑا اللہ پاک نو بڑا پیارا ہے نبی پاک نے فرمایا الایمان باللہ اللہ پاک تے ایمان لے کے آنا دوسرے نمبر تے میرے پیغمبر نے فرمایا وصلۃ الرحم اللہ دے ہاں دوسرا سب نالوں پیارا عمل صلہ رحمی کرنا ہے جڑا انسان ایمان تو بعد صلہ رحمی کردا ہے اللہ پاک اودے نال بڑا ہی پیار کردے نے حضرات صحیح البخاری اندر آپ نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر فلیصل رحمہ جڑا بندہ اللہ تے ایمان رکھدا ہے کہ اللہ دے سامنے ایک دن پیش ہونا ہے آخرت دے دن تے ایمان رکھدا ہے کہ اللہ پاک دی بارگاہ اندر حساب لئی پیش ہونا ہے فرمایا او لازمی صلہ رحمی کرے حضرات صلہ رحمی دا سب تو پہلا فائدہ اس بندے دے سچے ایمان دی علامت ہے جس بندے دے دل اندر ماں باپ لئی نرمی ہے رشتہ داراں لئی نرمی ہے بہناں بھائیاں لئی نرمی ہے رشتہ داراں اعزاء و اقرباء لئی نرمی ہے اگر تو اپنا ایمان چیک کرنا چاہنا ہے تے کسے مفتی نو فون کرن دی لوڑ نہیں کسے کولوں سوال کرن دی لوڑ نہیں اپنے رشتہ داراں دے نال اپنا رویہ ویکھ اپنا تعلق دیکھ اپنی زبان دیکھ اگر تے اپنے اعزاء و اقرباء رشتہ داراں نال محبت کرنا ہے پیار کرنا ہے انہاں دے دکھ نو اپنا دکھ سمجھنا ہے اس بات دی دلیل ہے کہ تیرے سینے اندر ایمان ترو تازہ ہے تیرے سینے اندر ایمان زندہ ہے آئیے لوگوں میں صلہ رحمی دا ایک دوسرا فائدہ بیان کراں میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا صلۃ الرحم محبت فی الاہل پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ پاک انہوں خاندان دیاں برکتاں عطا کردا ہے خاندان دیاں بہاراں عطا کردا ہے خاندان دا اللہ پاک سکون عطا کردا ہے خاندان دا اللہ پاک انہوں اللہ راحتاں دے خوشیاں دے نال خاندان دیاں بہاراں دوالا کردا ہے جڑا انسان صلہ رحمی دا معاملہ کردا ہے اس خاندان دے اندر بہار پیدا ہو جاندی ہے اللہ پاک دی رحمت مدد آ جاندی ہے اللہ دے بندو اپنے رشتہ داری دی اندر ہمیشہ صلہ رحمی کرو گناہاں تو غلطیاں تو ظلم تو درگزری کر کے اپنے پیارے نو معاف کر دے صحیح مسلم دے اندر میں پڑھیا ایک صحابی کہنے لگے اللہ دے پیغمبر میرے رشتہ دار میرے نال بڑا جاہلانہ سلوک اختیار کردے نے لیکن میں انہاں دی ہر جاہلانہ روش تو درگزری کر جانا میں صلہ رحمی کرنا او قطع تعلقی کردے نے اللہ دے پیغمبر میں اچھا سلوک کرنا ہو برا سلوک کر دینے آپ نے فرمایا جے دے واقعاتاً تیرا اے ہی رویہ ہے تیرا اے ہی کردار ہے پھر اللہ پاک رحمت دے فرشتیاں دے ذریعے تیری مدد کردا ہے پھر اللہ پاک انہاں نو تیرے خلاف او جتنے بھی منصوبے بناندے نے تیری صلہ رحمی دی وجہ تو اللہ پاک انہاں نو انہاں دے منصوبیاں دے اندر ناکام کر دیندا ہے آؤ لوگو صلہ رحمی اچھے ایمان دی علامت ہے صلہ رحمی خاندان دی بہار ہے خاندان دی محبت ہے وگرنہ اللہ معاف فرمائے
میں ویکھیا پورے خاندان دے اندر ایک بد زبان ہوندا ہے، ایک سنگ دل ہوندا ہے جڑا ہر خوشی دے موقع نو خاک اندر ملا دیندا ہے، خاندان دیاں محبتاں ختم کر دیندا ہے، خاندان دے اندر فتور پیدا کر دیندا ہے۔ آؤ لوگو صلہ رحمی خاندان دی محبت ہے۔ اور جڑا میں تیسرا فائدہ بیان کرنا چاہنا میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آج کل نا کئی لوگ عمر دی برکت آستے رزق دی برکت آستے کوئی کسے بابے کو جا رہا ہے، کوئی کسے ملنگ کو جا رہا ہے، کوئی کسے مجذوب کو جا رہا ہے۔ اب ویکھ لو سرگودے دے اندر جڑی واردات ہوئی ہے برکت لینی گئے نے نا رزق لینی گئے نے۔ اور لوگوں انہاں کانفرنساں دا ایک مقصد ہے، ایک سنجیدہ پیغام ہے۔ سنو اہل حدیث دا پیغام کی ہے، کوئی تینوں بابا کہے نا فلانا کم کر تیری عمر چ برکت ہوئے گی، تیرے مال چ برکت ہوئے گی۔ ایک بابے دی گل تے یقین کرنا ہے، ایک مجذوب دی گل تے یقین کرنا ہے، ایک ملنگ دی گل تے یقین کرنا ہے، اور تو سمجھنا ہے رزق دی برکت اور کاروبار دی برکت اس بات اندر ہے مینوں فیکٹری مل جائے، مینوں مل جائے شہر بازار دے اندر کتے مین جگہ تے میری دکان ہوئے ملازم تک مینوں مل جائے۔ اور لوگوں انہاں چیزاں اندر برکت اور کامیابی نہیں۔ میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کوئی اللہ پاک دے کولوں برکت والی عمر لینی چاہتا ہے، لمبی عمر لینی چاہتا ہے، یا جیڑا بندہ چاہتا ہے اللہ میری تھوڑی تنخواہ دے اندر بہتی برکت پا دے، اللہ میری ضرورتاں پوریاں کر دے، فرمایا فلیصل رحمہ وہ اپنے بھراواں نال اچھا سلوک کرے، بھیناں نال اچھا سلوک کرے، ماں باپ نال اچھا سلوک کرے۔ فرمایا جڑا رشتہ داراں دیاں غلطیاں معاف کر دیندا ہے، انہاں لئی دعا کردا ہے، اس میں سلوک کردا ہے، اللہ او دے رزق اندر بھی برکت فرما دیندے نے تے رب دی عمر اندر بھی برکت فرما دیندے نے۔ کس پیغمبر نے کہا جنہ دے بارے قرآن کہہ رہے ہیں وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے کہ کئی ایسیاں قوماں بھی نے گناہ تے گناہ کرتیاں نے لیکن اللہ پاک انہوں نے آباد بھی کردا ہے وَيُثَمِّرُهُم مِّنَ الْأَمْوَالِ اللہ پاک انہوں نے رزق بھی دیندا ہے، اللہ پاک انہوں نے پھل فروٹ بھی عطا کردا ہے۔ نبی پاک دے صحابہ کہندے او ڈسکے دے باسی او اللہ دے محبوب پیغمبر جیڑیاں قوماں گناہاں تے گناہ کردیاں نے پھر بھی اللہ پاک انہوں نے آباد کیوں کردا ہے، رزق کیوں دیندا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا لِصِلَاتِهِمْ ارحامہم انہاں دی ایک خوبی اللہ نو بڑی پسند ہے کہ آپس دے اندر صلہ رحمی کر دینے، اتفاق دے نال رہندے نے، اتحاد دے نال رہندے نے۔ صحیح مسلم دی اندر میں پڑھیا ایک بھائی تاجر ہے بہت بڑا تے ایک بھرا جڑا نبی پاک کو بہ کے پڑھدا ہے۔ تواڈے بھی کئی لوگ ایسے ہون گے ماشاءاللہ کئی بھائی تاجر ہوندے نے بڑا پیسہ روپیہ ہوندا ہے تے کئی ماشاءاللہ درویش ہوندے نے جلسے سن چھڈے درود سن چھڈے مسجد اندر آ کے بیٹھ گئے تے جڑا کاروبار کردا ہے نا انہیں آ کے نا پیغمبر نو شکایت لائی کہنے لگا اللہ دے پیغمبر میں ہر ویلے محنت دے اندر رہنا، کاروبار اندر رہنا، تجارت اندر رہنا، اے میرا بھائی ہر ویلے تہاڈی مجلس دے اندر بیٹھا رہندا ہے، کوئی محنت نہیں کردا، کوئی ملازمت نہیں کردا، کوئی کاروبار نہیں کردا۔ سنو لوگو صلہ رحمی دے بارے میرے پیغمبر نے کی فرمایا ہے؟ آپ نے فرمایا اے دے بارے کوئی گل نہ کر، اے جے کمزور ہے تے تو اے دے تے خرچ کرنا ہے، ہو سکدا ہے جڑا اللہ تینوں رزق دے رہے ہے اللہ پاک دیاں دعاواں دی برکت نال ہی دے رہے ہے، ادنا صلہ رحمی کرنا رب تیرے لئی رزق دے دروازے کھولدا ہے۔ حضرات میں بڑے اختصار دے نال صلہ رحمی دے 3 فائدے بیان کر چکے ہاں۔ سچے ایمان دی نشانی ہے صلہ رحمی کرنا، اور جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ خاندان اندر بہار پیدا کردا ہے۔ جڑا صلہ رحمی کردا او جوانوں اللہ عمر دی برکت دیندا ہے، رزق دی برکت عطا کردا ہے۔ اور ایک روایت اندر میں پڑھیا جڑا بندہ صلہ رحمی کردا ہے موت دا وقت میرے تھے بھی آنا ہے، تیرے تھے بھی آنا ہے۔ کالے دل والے اللہ دی قسم موت ویلے کالی زبان دنیا تو لے گئے، کالے بول بول کے مر گئے۔ فرمایا جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ پاک انہوں برے انجام کولوں بھی محفوظ کر لیندا ہے، اللہ بھڑی موت کولوں بھی محفوظ کر لیندا ہے۔ اور میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا چوتھا فائدہ صلہ رحمی دا قرآن کہہ رہے ہیں وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا۔
بندہ صلہ رحمی کردا ہے ڈر جاندا ہے بھرا تے ظلم نہیں کردا بھੈਣ تے ظلم نہیں کردا حسن سلوک کردا ہے انہاں لئی دعا کردا ہے انہاں لئی محبت کردا ہے انہاں دی ضرورت دا خیال کردا ہے فرمایا جیڑا بھی اپنے رشتہ داراں تے خرچ کردا ہے اللہ پاک انہوں ڈبل اجر عطا کردا ہے توجہ میرے ول دگنا اللہ اجر عطا کردا ہے اجر الصدقہ و اجر الصلہ ایک اللہ پاک صدقے دا اجر عطا کردا ہے تے دوجا اللہ صلہ رحمی دا اجر عطا کردا ہے اللہ صلہ رحمی دا اجر عطا فرماندے نے آپ نے فرمایا میرے زیابہ افضل الصدقہ سب نالوں بہترین صدقہ ہوئے کہ بندہ اپنے رشتہ داراں تے خرچ کرے اس رشتہ دار دے خرچ کرے جڑا او دے خلاف زبان بھی گندی استعمال کردا ہے دکھ بھی دیندا ہے غیبتاں بھی کردا ہے احسان بھی جتلاندا ہے پریشان بھی کردا ہے لیکن پھر بھی او دے تے خرچ کردا ہے نبی پاک نے فرمایا اللہ پاک انہوں دو اجر عطا کردے نے حضرت ابو طلحہ نے جدو قرآن دی آیت اتری نا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون حضرت ابو طلحہ پیغمبر دے کول اپنا ایک باغ لے کے آئے کہنے لگے اللہ دے پیغمبر مسجد نبی دے سامنے جڑا میرا باغ ہے سب تو بہترین ہے اینو اللہ دے رستے اندر خرچ کر دیو جو اللہ پاک تہاڈی رہنمائی کردا ہے او دے مطابق اینو خرچ کر دیو نبی پاک فرمان لگے میں تیری گل سن لئی ہے اینو اپنے قریبی رشتہ داراں دے اندر تقسیم کر دے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے رشتہ داراں دے اندر تے چچیاں دے بیٹیاں دے اندر پورے باغ نوں تقسیم کر دیتا ہے لوگوں صلہ رحمی دا دوسرا فائدہ ہے جڑا رشتہ دار تے خرچ کردا ہے اللہ پاک انہوں اپنی رحمت نہ ڈبل اجر عطا فرما دیندے نے اور صلہ رحمی دا سب نالوں بڑا فائدہ اللہ پاک گناہ بھی بندے دے معاف کردا ہے جڑا بندہ صلہ رحمی کر دے میں صرف اشارہ کرنا چاہنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو مستہ دا خرچہ بند کیتا ہے انہوں نے سیدنا عائشہ دے جدو تہمت لگی تے پراپوگنڈے دا شکار ہو گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہوں دا خرچہ بند کیتا تے قرآن نے کیا کیا ہے فرمایا وَلَا يَأْتَلِ أُولِي الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم اے میرے ابو بکر تو اپنے خالہ داد پائی مستانو معاف کر دے میں اللہ پاک تیرے زندگی پر دے گناہ معاف کر دے آنگا حضرت ابو بکر فرمان لگے اللہ میں نے تیری معافی چاہی دیئے اور سنو ڈس کے دے باسیو جن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی صدیق دی بیٹی صدیقہ انہاں دی تومت دے پراپوگنڈے دے اندر شریک ہو گئے معافی لین واسطے پھر انہاں دا خرچہ جاری کر دیتا ہے یار اے تے انسانہ دی گل ہے کوئی کسے جانور دے نال بھی اچھا سلوک کرے تے رب ادوں بھی گناہ معاف کر دے حدیث میں بخاری دی اندر پڑھی ہے ایک آدمی ایک سفر تے جا رہے ہے تے سفر تے چلدا چلدا انہیں ویکھیا کہ رستے دے اندر پیاس لگی ہے کہ کنویں دے اندر اتریا پانی پی کے تے باہر نکل آیا ہے جدوں چند قدم آگے گیا تے انہیں ویکھیا ہے پیاس دی وجہ تو ایک کتا جڑا زمین پہ چٹدا ہے اوے بھیناں دا خرچہ بند کرنے والو بھائیاں دا خرچہ بند کرنے والو توجہ میرے وال تو دے بیوی دی دعائی دا بکسر اہتمام نہ کرے ماں باپ دی دعائی دا اہتمام نہ کرے چند دن پہلے ایک بزرگ میرے کو آئے تے کہنے لگے قاری صاحب میں اپنے پتر نو نہ کھڈیاں تے کام کر کر کے پڑھایا ہے میں محنت مزدوری کر کے بچے نو پڑھایا ہے تے ہن 200 روپے دے بل دی وجہ تو میرا گریبان پکڑدا ہے 200 روپے دے بل دی وجہ تو مینوں گالیاں کڈدا ہے اے دیکھ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے ایک کتے دے بچے نے انہیں پیاسا دیکھیا بلکدا دیکھیا نبی پاک فرماندے نے پھر واپس الٹ پلٹیا نیچے کنویں دے اتریا ہے بڑی مشکل دے نال جدوں نیچے اتریا تے پانی واسطے کوئی برتن نہیں انہیں اپنا ایک موضع اتاریا ہے کتے دی خاطر توجہ میرے وال کدی کلا بہ کے سوچی کمزور بہن دی خاطر دعائی تک کی کیتا ہے کمزور بھراواں نو تن نہیں ماردا رہنا ہے ذلیل ہی کردا رہنا ہے ہر خوشی دے موقع تے انہاں دی عزت ہی گھٹ کردا رہنا ہے انہیں ویکھ لے کتے دی خاطر اپنا موضع اتاریا ہے تو غور کر تو کدی اپنے پیاریاں لئی کی کیتا ہے موضع اتاریا تے پانی پایا تے پریشان ہو گئے جدوں پریشان ہوئے نے کہ ہن میں موضع کیویں
टुकड़ा जे हथ दे अंदर मौजा पकड़ लेंदा ते कुएं चों बाहर निकलना बड़ा मुश्किल है। नबी पाक फरमाते ने उन्हें अपने मुंह दे अंदर दंदां दे अंदर वो मौजा ले लिया जिहदे अंदर कुत्ते वास्ते पानी पाया, बड़ी मुश्किल दे नाल बाहर निकलिया, इन्हें कुत्ते नूं पानी पिलाया। आका फरमाते ने फशकर अल्लाह फगफिर लहू, अल्लाह पाक ने उहदे इस अमल दा कदर कीता ते अल्लाह पाक ने जिंदगी भर दे गुनाह मुआफ करके अपनी जन्नत दा मेहमान बना दिता है। और भैनों नूं गालियां देण वाले हो, कमज़ोर भरावां नूं गालियां देण वाले हो, शादीशुदा भैन तेरे दरवाजे ते आ जाए ते मत्थे ते सलवट ना पाया कर, कदी ना घबराया कर, मैनू अल्लाह दी इज्जत दी कसम डसके दे बाशियो। भैनों नूं खिलाण वालियां दी कदी कमी नहीं जे पई है, भैनां ते खर्च करन वालियां नूं अल्लाह पाक कदी ना मुराद नहीं जे करदा। भैनां ते खर्च करो, भरावां ते खर्च करो। 5 भरा ने, एक नूं अल्लाह ने भाग ला दिता है, बाकी जाहिल भी ने, बाकी दुनियादार ने, बाकी बेदीन ने, ते अल्लाह ने तेरी अजमैश कर ली है। तू इन्हां लई दुआ किन्नी करना है, इन्हां ते खर्च किन्ना करना है, तन्हाई अंदर तू इन्हां नूं किन्ना समझाना है ते इन्हां नाल किन्ना प्यार करना है। हजरात मैं सिला रहमी दे 5 फायदे बयान कर चुके हैं। जिस इंसान दे दिल अंदर रिश्तेदारां दे बारे नरमी है, प्यारियां दे बारे नरमी है, ओहदे अच्छे मोमन होने दी अलामत है, वह खानदान दी बहार है सिला रहमी। जेड़ा बंदा सिला रहमी करदा है अल्लाह ओहदी उम्र अंदर भी बरकत फरमांदे ने, रिज़्क अंदर भी बरकत फरमांदे ने। जेड़ा किसी रिश्तेदार ते खर्च करदा है अल्लाह डबल अजर अता करदे ने। 5वां फायदा, जेड़ा बंदा सिला रहमी करदा है अल्लाह ओहदी जिंदगी दे गुनाह चुन चुन के अल्लाह पाक सारे गुनाह ही माफ कर देंदा है। यार गलती किद कोई हुंदी, गुनाह किद कोई हुंदा, कोई भुल जाए ते माफ कर दिया कर या माफ़ी मंग लिया कर। मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मैं रब दा नबी उस जात दी कसम उठा के कहना जिहदे हाथ अंदर मेरी जान है, माफ करन दे नाल ना इज्जत अंदर कमी आउंदी है ना मुका। यार तू भैणा को माफ़ी ना मंगे, भाइयों को माफ़ी ना मंगे, छोटी छोटी बात। कई बंदे नाराज हो जाते हैं, क्यों जी मैं इहदे को कर्ज मंगया तो इन्हें कर्ज नहीं दिता, कर्ज ना मिलने की वजह तो नाराज हो गया। भैन नाराज हो गई है भरा नाल, क्यों मैं रिश्ता मंगया तो मैनू इनकार हो गया। अल्लाह दी बंदियो कता तलकी दे बहाने ना लभो, अल्लाह बर्बाद कर देंदा जे। इस जिंदगी की बहुत बड़ी बेबरकती जे। इत्थे माफियां मंगन वाले जानवरों के कोलों माफियां मंगे। आइए मैं तुहाडे सामने एक तारीखे दमश्क जो सही वाकया बयान करा। मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे सहाबी तो जो मेरे वाल हजरत अबू दरदा दे बारे में पढ़िया है। इंज अपने बिस्तर ते लेटे ने ते मौतो हयात दी कशमकश दे अंदर ने। अपने बच्चियां नूं कहण लगे, हो कता तलखियां करने वाले हो, कई कई साल प्यारियां नूं नहीं जे बुलांदे। नबी पाक ने फरमाया, जिन्हें 1 साल किसी ना कता तलखी की उन्हें गोया कि उन्होंने कतल कर दिता है। 1 साल की कता तलखी किसी को कतल कर देने के बराबर है। हजरत अबू दरदा इंज अपने बिस्तर ते लेटे ते अपने बच्चियां नूं कहण लगे, ओ ऊंट मेरे को लैके आओ जेड़े ऊंट ते मैं सफ़र करता रहा। बच्चे कहण लगे, बाबा तुहाडे को उठिया नहीं जाता, बिस्तरे लालत ते लेटे हो, दसो तुसीं ऊंट नूं की कहना है। कहण लगे, नहीं मेरे को लैके आओ जेड़े ऊंट ते मैं सारी जिंदगी सवार हुंदा रहा। सुनो डसके दे बासी उन्हां दे दोनों बच्चे आए। इंज उन्होंने नकेल पकड़ी है ते दमून ऊंट दे सामने लिया के खड़ा कर दिता है। हदीस पाक अंदर मैं पढ़िया, हजरत अबू दरदा नाले ऊंट वल देखी जा रहे ने ते नाले अखां आंसुआं दे नाल तर हो गई। कहने लगे, ला तू खाशिमनी इंदा रब्बी गदन। ओए दमून मैं तेरे ते सवार हुंदा रहा, मैनू अल्लाह दी कसम है कदी मैं तेनू धुप्पे नहीं बनिया, कदी मैं तेनू चारा घट नहीं दिता, बल्कि अगर कोई मेरे कोल तेनू लैन भी आया तो मैं उन्होंने कहता रहा, ये मेरा ऊंट सिर्फ इन्ना क वजन चुक सकता है, ये ज्यादा भार ना पाई, ये ज्यादा बोझ ना पाई। पर दमून इकट्ठिया रहिंदियां इंसान कोलों गलती हो जाती है, भुल हो जाती है। अगर मैं कोई तेरे नाल ज़्यादती कीती है तो दमून मैनू दुनिया ते माफ़ कर दे, कल क़यामत वाले दिन अल्लाह दी अदालत अंदर मेरी शिकायत ना करी, अल्लाह पाक दी अदालत दे अंदर मेरा शिकवा ना करिए, अल्लाह दी अदालत दे अंदर मेरी शिकायत ना करिए। और डसके दे बासियों माफ़ियाँ मंगण वाले जानवरों को माफ़ियाँ मंगे, तो ससुराल को माफ़ियाँ नहीं मंगदा। उन्होंने गंदियां गालां कढ़ना है जिन्होंने 20-22 साल अपनी बच्ची जवान करके पढ़ा के कलमे दे नाम ते तेरे अगे ला के तोड़ दी है। अज तू कद दे ताने देना, रंग दे ताने देना, जहेज दे ताने देना, गुरबतां दे ताने देना। और बदबख्ता कुफरिया बोल अपनी जुबान
چو بولنا ہے، تیری زندگی دی بربادی دی وجہ نمازاں بھی پڑھنا ہے، سب کچھ کرنا ہے، اے نحوست دی وجہ صرف زبان دا گندا استعمال ہے۔ جدو تو پیاریاں دے دل چھلنی کرنا ہے، زخمی کرنا ہے، اے نا معصوم چہریاں دیاں مسکراہٹاں چھیننا ہے، پھر تیری نماز دی برکت بھی اٹھ جاندی ہے، تلاوت دی برکت بھی اٹھ جاندی ہے۔ جنہاں آخرت دا ڈارے ہوتے جانوراں کولوں بھی معافی منگے۔ واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ جڑا صلہ رحمی کردا اللہ پاک ان دی زندگی بھی جنت بنا دیندا ہے۔ جدوں انہوں موت آئے گی اللہ موت تو بعد انہوں اپنی جنت دا مہمان بنائے گا۔ حضرات میں درجنوں روایات جو صرف ایک حدیث پڑھنی چاہنا، میرے پیغمبر جدوں مکے تو مدینے آئے، چھٹا فائدہ میں بیان کر رہا، جدوں مکے تو مدینے آئے دے سب تو پہلے آپ نے فرمایا یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام۔ آپ نے فرمایا اگے ود کے سلام کریا کرو، کھانے کھلایا کرو، برادری اندر رشتہ داری اندر نفرتاں نہ پھیلایا کرو، صلہ رحمیاں کریا کرو، موقع ملے تے رات نو اٹھ کے نفل بھی پڑھ لیا کرو۔ اللہ پاک تانوں سلامتی دے نال اپنی جنت دا داخلہ عطا فرما دین گے۔ اوے اللہ دیو بندیو یاد رکھو جے نماز پڑھنا نیکی ہے، صدقہ کرنا نیکی ہے، حج کرنا نیکی ہے، عمرہ کرنا نیکی ہے۔ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث پڑھی ہے، آپ نے فرمایا بندہ نماز پڑھے تے او دا ثواب اونی جلدی نہیں ملدا، صدقہ کرے تے او دا ثواب اونی جلدی نہیں ملدا، عمرہ کرے تے او دا ثواب اونی جلدی نہیں ملدا۔ فرمایا تمام حسنات دے اندروں، تمام نیکیاں دے اندروں صرف صلہ رحمی ایک ایسی نیکی ہے، ادھروں بندہ صلہ رحمی کردا ہے اگلے سیکنڈ اندر اللہ پاک برکتاں عطا کر دیندے نے۔ او نیک عمل جدا صلہ تینوں فوراً مل جاندہ ہے، او دے اندر تو تاخیر کیوں کرنا ہے، او دے اندر تو غفلت کیوں کرنا ہے۔ واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ آئیے میں 6 فائدے بیان کی دے صلہ رحمی دے، اختصار دے نال ہن میں قطع تلقی دے 6 نقصان بیان کرنا چاہنا کہ جڑا بندہ گل گل تے رشتہ داراں نوں گالاں کڈدا ہے، رشتہ داراں نال منافقت کردا ہے، رشتہ داراں دے بارے اپنے دل دے اندر بغض رکھدا ہے، رشتہ داراں دے بارے اپنے دل دے اندر ناراضگی رکھدا ہے، بھاویں او نماز پڑھے، بھاویں او نوافل پڑھے، بھاویں او صدقے کرے، بھاویں او زیادہ وقت مسجد دے اندر گزارے، جے رشتہ داراں دے بارے او دا دل پاک نہیں، صاف نہیں، او دے دل دے اندر نرمی نہیں۔ آئیے میں اختصار نال 6 نقصان بیان کرا۔ میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب تو پہلی جڑی گل بیان فرمائی ہے، آقا فرماندے نے او میرے صحابہ اے جڑی قطع تلقی ہے، اپنے رشتہ داراں نال ناراض ہو جانا، دل دے اندر بغض رکھنا، دل دے اندر نفرت رکھنا، نبی پاک فرماندے نے کبیرہ گناہ ہے، خطرناک گناہ ہے۔ اوے لوگو جے میں زنا گناہ ہے، شراب گناہ ہے، ڈکیٹی گناہ ہے، سود گناہ ہے، جے میں چگلی گناہ ہے، اے میں ناحق اپنے رشتہ داراں نوں نہ بلانا، انہاں دی غمی خوشی دی اندر شریک نہ ہونا، انہاں نوں اپنے قریب نہ کرنا۔ نبی پاک نے فرمایا بڑا خطرناک گناہ ہے۔ ایک صحابی میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کہنے لگا اللہ دے پیغمبر دے دسو کہ اللہ پاک نو سب نالوں زیادہ نفرت کیڑے کیڑے گناہ تو ہے؟ آپ نے سب تو پہلے فرمایا الاشراک باللہ، اللہ پاک نو سب تو زیادہ نفرت شرک تو ہے۔ دوسرے نمبر تے میرے پیغمبر نے فرمایا او میرے صحابی ہے، دوسرے نمبر تے اللہ پاک نو سب نالوں زیادہ نفرت وقتیت الرحم، قطع تلقی جڑا بندہ کردا ہے، جڑا بندہ رحم دے رشتے دوڑدا ہے، جڑا پڑھا دے نال لڑدا ہے، بہن دے نال لڑدا ہے، او یار لڑائی دا ہونا عیب نہیں جے، جھگڑے دا ہونا عیب نہیں جے، کیڑے گھر چ جھگڑے نہیں ہوندے، کیڑے گھر چ غلط فہمیاں نہیں ہوندیاں۔ اوے لوگو تباہی اس بات دا نام ہے کہ بندہ جھگڑا تے نفرت اپنے دل چ پالدا مر جائے، غصہ پالدا مر جائے۔ آپ نے شرک تو بعد یہ نہیں کیا کہ ڈکیٹی سب تو بڑا گناہ ہے، یہ نہیں کیا چوری سب تو بڑا گناہ ہے، یہ نہیں کیا زنا سب تو بڑا گناہ ہے۔ یار میں تانوں پہلے گل دسی ہے نا، شیطان بڑا ماہر نفسیات ہے، انہوں پتہ ہے جڑا 5 ٹائم دی نماز پڑھدا ہے، شراب انہیں
पीड़ी नहीं, जिहड़ा तहज्जुद पढ़दा डकैती इन्हें करनी नहीं, जिहड़ा रब रब करदा उन्होंने पता है इन्हें इस तरह का कोई कबीरा गुनाह नहीं करना, वो फिर उन्होंने कता तलकी अंदर मुबतला कर देंदा है। माफ करे अजे मैं बड़े बड़े मजहबी लोग देखे ने, नमाज अंदर कोई गफलत नहीं, मस्जिद अंदर कोई गफलत नहीं, तिलावत अंदर कोई गफलत नहीं, बज़ाहिर नेकी अंदर कोई गफलत नहीं, लेकिन अल्लाह मुआफ फरमाए रिश्तेदारी दे मामले अंदर दिल इस कदर ज्यादा सख्त हो चुके ने, दिलों के अंदर इस कदर ज्यादा बुग़्ज़ है कि मैनू डर है कि अल्लाह पाक जिंदगी भर दे नेक अमाल नू बर्बाद ना कर दे, जिंदगी भर दे नेक अमाल अल्लाह ज़ाय ना कर दे। और अल्लाह दे बंदो शिरक तो बाद मेरे पैगंबर ने फरमाया सब नालों खतरनाक गुनाह एक कता रहमी है, एक कता ताल्लुकी है, एक कतियतुर रहम है। और मेरे और तुहाडे पीरो मुर्शिद इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेसत दा मकसद ये वे। एक सहाबी आए आके कहने लगे शुरू ते ना आदने में मक्के अंदर अल्लाह दे पैगंबर नू वेखिया ते मैं पूछया तुसी कौन हो? आपने फरमाया अनन नबी, मैं नबी हाँ। मैं कहने लगा मनिन नबी हो, नबी कौन हुंदे ने? ओ अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलाम ने जवाब अंदर फरमाया ना रसूलुल्लाह, मैं अल्लाह दा कासिद हाँ। मैं अगों आखिया मां अरसला भी, अल्लाह पाक ने तुहानू केड़ा पैगाम दे के कले है? फरमाया सब तो पहले आपने फरमाया मैनू अल्लाह पाक ने बुत्तां नू तोड़न वास्ते कलिया है ते दिलां नू जोड़न वास्ते कलिया है। बुत्तां नू तोड़न लई कलिया ते दिलां नू जोड़न लई कलिया। और डसके दे बस यो गल मुकामा अल्लाह दी इज्जत दी कसम जेड़ा अज भी ढिड्डां च कोड़ पालदा है मुनाफिक। मैं वेखिया जे अपनी जिंदगी अंदर मुनाफिक बंदे नू इज्जत नहीं जे मिली। जेड़ा इंसान ढिड दा पलीत होवे ते अपने दिल दे अंदर बुगद रखे और 4 कदम दे फासले ते जाके लोगां दी रिश्तेदारां दी खीबतां करदा है, पकड़ी उछालदा है, इज्जत ते हमले करदा है। और जहन्नम जाम तो पहले जहन्नम दे अंदर जी ओदी जिंदगी अंदर राहत कोई नहीं, ओदी जिंदगी अंदर करार कोई नहीं, ओदी नमाज अंदर रोना कोई नहीं। मैं बड़ी माजरत दे नाल एक सवाल करना चाहना, जे रफुल यदैन नबी पाक दी सुन्नत है, आमिन बिल जहर नबी पाक दी सुन्नत है, पैरां नाल पैल मराना नबी पाक दी सुन्नत है, क्या नमाज अंदर रोना नबी पाक दी सुन्नत नहीं? आंसू बहाना नबी पाक दी सुन्नत नहीं? मैनू तेनू आंसू क्यों नहीं आउंदे? वजह है वे दिल जड़ा कबार खाना बन गया है, बिल्कुल शैतानी गोदाम बन गया है। भैणां दियां बातां, भरावां दियां बातां, रिश्तेदारां दियां बातां, हर वक्त सोचदा रहिंदा, प्लान करदा रहिंदा, प्रोपेगेंडा करदा रहिंदा है। आओ लोगों, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है और मेरे सहाबा शिरक तो बाद सब नालों बड़ा गुनाह कता तलकी है। आइए मैं कता तलकी कि दूसरा नुकसान पेश करा। मेरे और तुहाडे पीरो मुर्शिद इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अस्तगफिरुल्लाह लियाज़ु बिल्लाह। फरमाया जेड़ा गल गल ते कहंदा मैं तेनू की समझना, मैनू रिश्तेदारी दी लोड़ कोई नहीं, मैनू हुण किसे दी केड़ी मुहताजगी है। भैणां नाल कता तलकी करदा है, भरावां नाल कता तलकी करदा है, चाचियां नाल या मामियां नाल, रेम दे रिश्तियां दे नाल, महरम होण या गैर महरम होण, जेड़ा बंदा रिश्तेदारी दे नाल जुल्म करदा है और दूजा नुकसान सुनो लोगो। अल्लाह पाक दे पाक पैगंबर ने फरमाया, कुरान ने फरमाया जेड़ा बंदा कता तलकी ते कता रहमी करदा कायनात दा लानती इंसान है, ओदे ते अल्लाह पाक दियां लानतां ने फौलाइकल लज़ीना लानहुमुल्लाह। ए ओ बदबख्त लोग ने जिन्हां ते अल्लाह पाक ने अपनी लानतां पा दित्तियां। ओए लोगो, पूरा मुआशरा लानत दी लपेट अंदर जे। रब दा वास्ता दे के कहना बिस्तर ते लेटन लगा, कोई नहीं हो पता केड़ी रात तो बिस्तर ते लेटना, पता नहीं सुबह उठना है कि नहीं उठना। दिल नू रोशन रखिया कर, नरम रखिया कर। मैं किताब पढ़िया जिस बंदे दा दुनिया ते जिन्ना दिल काला होएगा उस बदबख्त दी कब्र भी उन्नी काली होएगी। जेदा दिल जिन्ना काला है, जेदे दिल अंदर जिन्नी मैल है, इत्थे दे माफ़ करना पैंदा। ईमान होवे ते फिर धीआं ते तुहमत लाउण वालियां दे खर्चे लाउणे पैंदे ने। कौन लाउंदा जे खर्चे? मेरे अबू बकर ने लगाए जे खर्चे, जेड़ा दिल दा पाक साफ है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कता तलकी करने वाले ते अल्लाह पाक ने लानत फरमाई है। हज़रत ज़ैनुल आबिदीन हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दे बेटे फरमांदे ने ला तसहबन्न कातिया रहम। जेड़ा बंदा कता तलकी करने वाला है उस बंदे ना दोस्ती ना करे हो। कता तलकी करने वाला एडा बदबख्त आदमी है कि अल्लाह ने कुरान दे अंदर 3 जगह ते उस बंदे ते लानत फरमाई है। यार पहली गल है जे कि जेड़ा बंदा कता तलकी करदा है कबीरा गुनाह करदा है। दूजा नुकसान है जे ओदे ते अल्लाह दे ओदे रसूल दी लानत जे। ओ नमाजियो ध्यान मेरे वाल, ओ रोजे रखण वाले हो, ज़कातां देण वाले हो, इलम पढ़न वाले हो, और दिन रात अमल करने वाले हो। अल्लाह दी कसम मैं जदों दा तीजा नुकसान पढ़िया है, हाय
ہائے میرے اللہ میں کیویں حدیث بیان کرا. مسند احمد دی حدیث ہے, امام البانی نے صحیح کیا ہے. نبی پاک فرماندے نے اعمال امتی تورز کل خمیس لیلۃ الجمعہ ولا یقبل اعمالکات رحمن. فرمایا جمعرات نو اللہ پاک دی بارگاہ دے اندر نیک لوگاں دے عمل پیش کیتے جاندے نے. جڑا بندہ قطع رحمی کردا ہے اللہ او دے نیک عمل نو قبول ہی نہیں کردے. اللہ پاک آندے نے او میلے دل والیا کی کراں میں تیرے دل نو, تینوں تے حکم ہے سی جانوراں نال بھی حسن سلوک کرنا ہے, تینوں تے حکم ہے سی کافراں نال بھی حسن سلوک کرنا ہے. تو ماں جمیاں بھیناں دا تے بیٹیاں دا تے رشتہ داراں دا تے بھراواں دا انہاں دا سکون برباد کر دیتا ہے. کسے شادی دے موقع تے فطور نہ پایا کرو, کوئی صلح واسطے آ جائے نا فوراً چلے جایا کرو. میں حیران ہاں کئی لوگ ایڈے ضدی ہوندے نے. چند دن پہلے نا ایک صلح دا ارادہ بنیا, وہ جڑی پارٹی دی صلح کرانی سی نا وہ ماشاءاللہ ہر جمعہ میرے مگر پڑھ دے, بڑا پیار محبت کر دے. اور انہوں پتہ لگا کہ میں صلح واسطے آ رہا. مینوں پتہ کی آندے نے شیخ صاحب تہاڈے نال پیار بڑا ہے, محبت بڑی ہے, تہاڈی قدر بڑی ہے, لیکن ساڈی صلح چ نہ آیا جے, اسی صلح کوئی نہیں جے کرنی. کادی قدر ہے, کادا پیار ہے, کادی محبت ہے. لوگوں میں ڈسکی اندر اگر اینا پیغام دے کے چلا جاواں تسی سن کے پلے بن لو. اللہ دی قسم آج دی کانفرنس دا مول موڑ آئے گا. اگر کوئی تہاڈی صلح اندر پہ جائے تے اللہ دی غنیمت سمجھو, تانوں جہنم تو بچا رہے ہیں, تانوں کالی قبر تو بچا رہے ہیں. تہاڈی صلح چ اگر کوئی بندہ پیندا ہے غنیمت جانو, اور صلح اندر پین والے دا احترام کر کے رب دا واسطہ دے کے کہنا اپنے سینے کشادہ کر لو. جڑا انسان قطع تلقی کردا ہے کبیرہ گناہ کردا ہے, جڑا قطع تلقی کردا ہے نبی پاک نے فرمایا او دے تے رب رسول دی لعنت ہے. جڑا بندہ قطع تلقی کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ پاک او دے نیک اعمال نو برباد کر دیندا ہے. اللہ فرماندے نے مینوں تیرے نیک اعمال نہیں چاہیدے. تاں ہی تے قرآن نے آکھیا واتقوا اللہ الذی تسالون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا. ڈریا جے رحم دے رشتیاں دے معاملے ڈریا جے رب تانوں ڈائریکٹ پیا ویندا جے نگرانیاں رب پیا کردا ہے. حضرات جڑا بندہ قطع تلقی کردا ہے او دا میں ایک چوتھا نقصان بیان کراں. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے, اللہ فرماندے نے جڑا بندہ قطع تلقی کرے گا میں اس بندے نوں ٹوٹے ٹوٹے کر دیاں گا, کاروبار دا بیڑا غرق کر دیاں گا, جوانی دا بیڑا غرق کر دیاں گا, زندگی دا بیڑا غرق کر دیاں گا. جڑا بندہ گل گل تے زہر الودہ جملے بولدا ہے, منافقتاں کردا ہے, دے اندر بغض پالدا ہے, قطع تلقی دے قطع رحمی کردا ہے. میں بخاری پڑھ کے سنانی چاہنا. نبی پاک فرماندے نے, اللہ پاک نے فرمایا آسیلو من وصلا کے و اقطعو من قطع کے. آپ نے رشتہ داری نو آکھیا, رشتہ داری بھی اللہ دی مخلوق ہے جڑیاں اللہ نے رشتہ داریاں بنائیاں نے. اللہ پاک نے فرمایا رشتہ داری نو مخاطب کر کے جیڑا تینوں جوڑے گا میں انہوں جوڑاں گا, جیڑا تینوں توڑے گا انہوں میں آپ برباد کر دیاں گا, میں انہوں آپ خار کر دیاں گا. یار اسی بابیاں کو جانے ہیں, ملنگاں کو جانے ہیں, عمل پوچھنے ہیں, اسی نفل بھی پڑھنے ہیں, سارا کچھ کرنے ہیں, دے باوجود سکون نہیں, راحت نہیں, حلاوت نہیں. اور ویریو میں بھی کلا بہ کے سوچاں, تسی بھی کلے بہ کے سوچو, کسی اسی پیارے ہیں معصوماں دے چہریاں دی مسکراہٹ تے نہیں چھین دے, کتے اسی کسی نو دکھی تے نہیں کر دے, کسی تے کوئی ظلم و ستم تے نہیں کر دے, کسی دا اسی امن سکون دے برباد نہیں کیتا. یاد رکھیا جے جڑا قطع تلقی کردا جے انہوں عقیدے نے کی فائدہ دینا ہے, نماز نے کی فائدہ دینا ہے, اعمال نے کی فائدہ دینا ہے, او دا معاملہ خطرے دے اندر ہے. اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے قطع تلقی دا جڑا نقصان بیان فرمایا ہے, فرمایا اللہ پاک آندے نے انہوں میں توڑاں گا. یار جنہوں رب توڑے مل کے بولو انہوں کو جوڑ سکدا جے دیاں رب نہ پوریاں پین دوے دسو کاروبار چ برکت کیویں آئے گی. تے میں ایسے بھی بندے جاندا اتہار مل جڑے ہس مکھے نے, دل دے پاک نے, رب دی قسمیں ریڑھی چلاوندے نے تے سکون شاید اینا انہاں نوں مل گیا جڑا بادشاہاں نوں محلہ اندر بھی نہیں لبھیا. جنی زبان مٹھی پیش کرنا ہے انہاں اپنا دل بھی صاف رکھیا کر, دل بھی پاک رکھیا کر. کائنات دا بدترین آدمی ہے جڑا سامنے تے جی جی کردا ہے, دو قدم پیچھے جا کے زہر لودا زہر اگلدا ہے, زبان دا مندا گندا استعمال کردا ہے. فرمایا جڑا قطع تلقی کرے گا, بیبیو عورتاں دے بارے میں ویکھیا ہے, میرا تہاڈا مرن جین مکا ہے ہو جیاں گلاں کرن اندر عورتاں بہت زیادہ آگے. اور میں ویکھیا کئی مرداں دے کئی مرد صلح کرنا چاہندے نے, رکاوٹ عورت ہے, رکاوٹ بیوی ہے. اللہ
دیو بندیو ڈر جاؤ ان معاملات دے اندر، رشتہ داری دے معاملات دے اندر اور قرابتداری دے معاملات دے اندر اللہ دے کولو ڈر جاؤ۔ جیڑی عورت کسے صلح دے اندر رکاوٹ بن جائے اللہ پاک دی زندگی دا امن برباد کر دیندا ہے، اللہ پاک دی زندگی دی خوشی برباد کر دیندا ہے۔ اور مینوں معاف کریا جے، میں کئی عورتاں ویکھیاں نے انہاں نوں کوئی بیماری نہیں جے، انہاں دا کوئی مسئلہ نہیں جے، صرف نفسیاتی مسئلہ ہے، ہر پاسے شرارتاں، ہر پاسے چگلیاں، ہر پاسے غلط باتاں، ہر پاسے غیبتاں کر کے دل اجڑ گیا، دل برباد ہو گیا ہے، زندگی جڑی ہے جہنم جان تو پہلے جہنم بن گئی ہے۔ آؤ لوگو جڑی میں آخری حدیث سنانی چاہنا میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یدخل الجنت قاطع رحمن، آقا فرماندے نے جیڑا بندہ قطع رحمی کردا ہے، قطع تلقی کردا ہے، اللہ پاک دی جنت اندر نہیں جے جا سکدا، اللہ پاک دی جنت تو محروم کر دیتا گیا، اللہ پاک دی رحمت تو محروم کر دیتا گیا ہے۔ اوے لوگو جے قطع تلقی دے اتنے نقصانات نے، صلہ رحمی دے اتنے فوائد نے، پھر آؤ آگے بڑھیے، دل پاک کریے، دل صاف کریے، دل نرم کریے، تاکہ اللہ پاک راحت بھی دوے، ایمان دی حلاوت بھی دوے، امال نو قبول بھی کرے، دین و دنیا دیاں بہاراں بھی عطا کرے۔ جڑا صلہ رحمی کردا ہے او دے اندر درجنوں عیب ہون اللہ پاک او دے تے رحمت کردا رہندا ہے، تے جڑا بندہ قطع تلقی کر دے ایسا اے عیب ہے، ایسا نقص ہے، ایسا وائرس ہے، ایک بندے دے اندر 99 خوبیاں ہون، اگر وہ قطع تلقی کردا ہے، دل نو سخت رکھدا ہے، دل دے اندر بغض رکھدا ہے، دل دے اندر منافقت رکھدا ہے اور اپنے رشتہ داراں نو پریشان کردا ہے، 99 خوبیاں دے باوجود بھی اللہ او دی زندگی دی راحت ختم کر دیندا ہے، کاروبار دی برکت ختم کر دیندا ہے، عمر دی برکت ختم کر دیندا ہے۔ آؤ لوگو ان سنجیدہ موضوعات تے غور کرو، اپنے دلاں نو ہلکا کرو، اپنے دلاں نو نرم کرو، لوگاں نو اپنے قریب کرو۔ اور میں بات پورے دعوے دے نال کہہ سکنا بڑیاں نیکیاں نے کوئی شک نہیں، لیکن جدوں تو صلہ رحمی کر کے معاف کرنا ہے ایک ایسی نیکی ہے۔ اللہ فرماندے نے میرے بندے تو میری خاطر میرے بندیاں نو معاف کیتا ہے، جا میں تینوں معاف کر کے اپنی جنت دا مہمان بنا دیتا ہے۔ آؤ لوگو سانو جانوراں نہ حسن سلوک دا حکم ہے، ساڈا پرندیاں نہ حسن سلوک دا حکم ہے۔ تو سکی بھین نو وراثت چو حصہ نہیں دیندا، سکے بھرا نو حصہ نہیں دیندا، عدالتاں اندر جا کے چکر لگاؤ، سکیاں بھیناں لڑ رہیاں نے، بھرا لڑ رہے نے، کیوں؟ وراثت چو حصہ نہیں ملیا۔ ساڈے نبی پاک نے تے پرندیاں نو انہاں دا حق دیتا نا، یا جے نا گھونسلے جو بچے اٹھا لے، نبی پاک کو لے کے آ گئے، او جے دے بچے اٹھائے نے منڈلاندا چکر لگاندا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھ کے فرمایا اینو پریشان کنے کیتا ہے؟ ایک صحابی کہنے لگے دھیان میرے وال، اللہ دے نبی جی فلانے صحابی نے نا اے دے بچے اٹھائے نے، آپ نے فرمایا ردوہا الیہا، میرے صحابہ اس پرندے دا حق واپس کر دیو، بچے لٹا دیو۔ پرندہ بھی بے چین میں اللہ دے نبی دے کولوں دیکھیا نہیں جاندا، تواڈے پیغمبر نے پرندے نو بے چین نہیں کیتا، تے جے تو باپ نو بے چین کر دیتا ہے، ماں نو بے چین کر دیتا ہے، بھیناں نو بے چین کر دیتا ہے، ساڈے نبی پاک نے پرندیاں دے حق واپس کیتے نے۔ اسی ماں جمیاں بھیناں دے حق مار کے بیٹھے ہیں، بھراواں دے حق مار کے بیٹھے ہیں۔ یاد رکھو لوگو، شیخ یاسین بلوچ صاحب حافظہ اللہ، حافظ عبدالغفار صاحب، دیگر میری جماعت دے اکابر علماء، میں تے طالب علم صرف عرض کر سکنا نا، انہاں کو مسئلہ فتویٰ طلب کرو۔ جڑا بندہ بھین نو وراثت چو حق نہیں دیندا، اپنی بیٹی نو وراثت چو حق نہیں دیندا، اپنی عزیزاں نو وراثت چو حق نہیں دیندا، اللہ دی قسم ڈاکواں نالوں بدتر جے، چوراں نالوں بدتر جے، ڈکیٹاں نالوں بدتر جے، او دیاں نیکیاں او دے منہ تے جے، جہنم دا بالن جے۔ تو عدالتاں اندر جا کے جال شادی کر کے بھیناں دا حق کھانا ہے، انجی سمجھ لے جہنم دے انگارے اپنے پیٹ اندر پا رہے ہیں۔ ہاتھ جوڑ کے بھین نو حق دیا کر۔ ایک بڑا جملہ بولیا جاندا جی بھین نے معاف کر دیتا ہے، کی آندے نے؟ بھرا نہیں معاف کردا، کدی سنیا جے بھرا نے بھی معاف کر دیتا ہے؟ اللہ دی عزت دی قسم بھیناں ڈریاں نے، انہوں نے پتہ ہے جے بھرا کو حصہ منگیا تے انہیں بوئے چڑھن دینا۔ نہ ڈراؤ، اے زمین اللہ والوں گفٹ جے، ہاتھ جوڑ کے بھین دا حق واپس کر دے، عزیزہ دا حق واپس کر دے، کمزور بھرا دا حق واپس کر دے، اللہ تینوں دین و دنیا دے سب خزانے عطا کرے گا۔ حضرت قاری یاسین بلوچ صاحب خطیب پاکستان تشریف لے آ چکے نے، انہاں دی موجودگی اندر میں سوئے ادب سمجھنا، اللہ دے حضور میں دعا کرنا، یا اللہ سانو صلہ رحمی دی توفیق عطا فرما۔ لگدا تہاڈی نیت کوئی نہیں، اللہ صلہ رحمی دی توفیق عطا فرما، دل دی سختی تو محفوظ فرما۔ پر کیوں انشاءاللہ دل صاف کرو گے، معاف کرو گے؟ میرے نال ہاتھ کھڑے کرو، ہونے ہی پتہ لگ جانا۔
دیا بندے ہاتھ نہیں چکے، مارو کیمرہ میں دعا کرا انشاءاللہ دل صاف کرو گے، معاف کرو گے۔ اللہ جنہیں ہاتھ چک لیا انہوں میدان عرفات دا بہنا نصیب کر دے، روضۃ من ریاض الجنہ دا بہنا نصیب کر دے، یا اللہ کعبۃ اللہ دے طواف نصیب کر دے۔ اوے ڈسکے دے باسیو، اج تسی نا شیطان دی نا ہک تے لت رکھ دیتی ہے۔ شیطان واسطے اج نالوں زیادہ دکھ والی رات کوئی نہیں، کیونکہ اج دا بیڑا گرک ہو گیا۔ جدو دل پاک ہو نیرے سمجھو شیطان دی ماں مر جاندی ہے۔ شیطان ادو نچدا ہے، ٹپدا ہے، سلوٹ ماردا ہے شتونگڑیاں نو جدو تسی گھر جا کے گالاں کڈدے ہو، جدو بیوی نو رلاندے ہو، جدو دو دو مہینے گھر جا کے نہیں جے بول دے، ادو شیطان بڑا خوش ہوندا ہے۔ شیطان نو خوش نہ کریا کرو، رحمان نو خوش کریا کرو۔ جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، تیریاں میریاں آکڑاں کس کارے، تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا۔ جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، تیرا میرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا۔ اچھے نشان چھڑ کے جا، اچھے نشان چھڑ کے جا، تاکہ لوگ تینوں یاد کرن، رشتہ دار تینوں یاد کرن۔ اللہ دے حضور دعا ہے یا الہ العالمین جو سنیا سنایا ہے عمل دی توفیق عطا فرما۔ ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔